تمهن قال إني جاعلك للناس إماما آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن ذلك الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات کائنات دے بادشاہ نے یہ سب کچھ ہی بنا چھڈیا ساڈے سامنے. زمین و آسمان اس دا مالک اللہ ہے. ہوا جڑی ہے اس دا مالک بھی. تارے یہ صرف اللہ خالق کائنات دی ذات دے متی نے، فرما بردار نے. ایک سیکنڈ جڑا ہے اللہ خالق کائنات کی خلاف ورزی جڑی ہے ایک سیکنڈ دے مطابق بھی کہ اللہ احکم الحاکمین دی ذات نو وہ سمجھ دے نے. یہ اللہ خالق کائنات دی ذات دا بڑی ہی کثرت دے نال ذکر کر دی ہے. آسمان اللہ دی تسبیح بیان کردا ہے. درخت ہر شے اللہ احکم الحاکمین دی بارگاہ دے وچ یہ بہت زیادہ کثرت نال عبادت کردے نے. اے ہر وقت اللہ دی عبادت یہ لگے ہیں دن رات. دن دا مالک اللہ، رات دا مالک اللہ. اور اللہ خالق کائنات دی ذات جس وقت زمین جیڑی اس دے کوئی ایک دوسرے نو سمجھن والا شخص، ایک دوسرے دی قدر کرنے والا شخص اور اللہ خالق کائنات دی ذات دی نافرمانی والا وہ اس دنیا دے اندر انہوں سمجھائے کون؟ انہوں دے سمجھان دے واسطے، انساناں نوں سمجھان واسطے، انساناں دی رہنمائی کرنے واسطے اللہ احکم الحاکمین دی ذات نے انبیاء علیہ السلام نو منتخب فرمایا. اے میرے نبیو تسی زمین تے جانا ہے، اتھے جا کے میری توحید جڑی ہے
یہ دسنی ہے اللہ ایک ہے، اللہ وحدہ لا شریک ہے، اس ذات دے مقابلے دا کوئی بھی نہیں انہیں پیدا کیتا، ہر شے انہیں پیدا کیتی ہے، تو انہیں اپنے مقابلے دے واسطے کسے نو بھی نہیں پیدا کیتا کہ اے میرا مقابلہ کرے۔ تو اللہ احکم الحاکمین انبیاء علیہ الصلاۃ والسلام نو منتخب فرمایا۔ نبی جڑے نے وہ پھر آئے، نبی کون کیڑی مخلوق نال انہاں دا تعلق سی؟ نبی جننے بھی آئے نے سارے دے سارے بشر سن، سیدنا حضرت آدم علیہ الصلاۃ والسلام دی اولاد دے وچوں نے۔ حضرت آدم علیہ الصلاۃ والسلام بشر نے، تے بشر جڑا ہے اللہ دی بارگاہ دے وچ بہت بڑی فضیلت ہے۔ بشر ہونا یہ تے میرے اور تواڈے پیارے پیغمبر عرض کردے نے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وسلم، جے کتے میں بشر ہوندا، جے کتے انسان ہوندا، سارے فرشتیاں دا سردار اور حضرت جبرائیل علیہ الصلاۃ والسلام جڑے اللہ خالق کائنات دی ذات دا کلام جڑا ہے قرآن مجید فرقان حمید اے لے کے آن والے، اے آندے نے یا رسول اللہ جے کتے میں انسان ہوندا نا تے میں 3 کم کریا کرنے سن، یعنی فرشتے جڑے نے انہاں دا بھی جی کردا ہے اسی بن جاندے تے کیا بات سی۔ فرشتیاں دے واسطے اللہ خالق کائنات نے قسمہ نہیں اٹھائی، تے جس وقت سیدنا حضرت انسان دی باری آئی، پیدائش دا وقت آیا، تے فرشتیاں دے سامنے اللہ خالق کائنات دی ذات نے ساری مخلوق دے سامنے اللہ نے ارشاد فرمایا اللہ نے قسمہ چکیاں نے کتھے 3ویں سپارے چ سورہ 3 دے وچ اس انسان دیاں اللہ نے قسمہ اٹھائیاں نے، تے کی ارشاد فرمایا وتی ایتے قسم چک دیتی، فرمایا مینوں 3 دی قسم ہے، اگے فرمایا والزیتون، تے قسم ہے مینوں زیتون، وطور سینین وہذا البلد الامین، تے قسم ہے مینوں طور سنا پہاڑ دی جتھے سیدنا حضرت موسیٰ علیہ الصلاۃ والسلام اللہ دے نال کلام کردے سن،
اللہ دے نال گفتگوواں کردے سن۔ سیدنا حضرت موسیٰ علیہ السلام جس پہاڑ دے اتے کھڑے ہو کے تے اللہ نال گلاں کردے سن تے اللہ دی ذات نے ارشاد فرمایا اے جگہ پاک ہے جتھے تو گلاں میرے نال کرنا ہے، اے موسیٰ علیہ السلام تے اے جُتی جڑی ہے اے پچھے اتھے لا دیا کر پچھائیں، میرے نال گل کرنی ہوندی ہے تے بالکل پاک صاف ہو کے۔ اگے فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ، تے قسم ہے مینوں حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے شہر قسم، وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ، مکہ معظمہ اے جڑا اللہ خالق کائنات نے اے شہر جڑے نے انہوں اللہ خالق کائنات دی ذات نے منتخب فرمایا کہ اے اللہ احکم الحاکم دی ذات نے بہت بڑا مقام عطا کیتا ہے۔ کنوں؟ انسان نو، کہ فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، کہ انسان جڑا ہے انہوں میں بڑا ہی سونا بنایا ہے، بڑا ہی خوبصورت بنایا ہے۔ فرشتوں دے متعلق نہیں آیا بھی آ فرشتہ جڑا ہے میں بڑا ہی سونا تے بڑا ہی خوبصورت بنایا ہے، کسے فرشتے نو نہیں اللہ نے آکھیا، انسان نو آکھیا کہ اللہ دی ذات نے انہوں سونا بنا کے کلیا ہے زمین تے۔ اللہ دی ذات نے پھر ارشاد فرمایا بھی اومیں سونا بن کے آویں گا تے میری بارگاہ دے وچ پھر اے تینوں عزت تے مقام، تینوں اعلیٰ شان تے تینوں بہت بڑی عظمت جڑی ہے اس دے نال نواز دیاں گا۔ اللہ نال شرک نہیں کرنا، ذات دے نال شرک نہیں کرنا، اللہ نال کفر نہیں کرنا، اللہ دی نافرمانی کرنی، اے میریاں نالوں بچیں گا تے پھر تینوں بہت بڑا اچھا مقام جڑا ہے وہ عطا کروں گا۔ تو اللہ احکم الحاکمین دی ذات نے سیدنا حضرت ابراہیم علیہ السلام دا اللہ خالق کائنات دی ذات نے اے پہلے سپارے دے وچ ارشاد فرمایا، اللہ نے ارشاد فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، کہ سیدنا ابراہیم علیہ السلام نو فرمایا اللہ دی ذات نے انہاں دیاں بار اساں نے ازمائشاں کیتیاں، انہوں نے ازمایا بھی اے میرا نبی جڑا ہے، میرا پیغمبر جڑا ہے، اے میرا رسول ہے، اے کچا ہے کہ پکا ہے۔ کچا جڑا ہے نا اسی بھی ازمائشاں کرنی ہیں، بیلی پکا ہے۔ اسی طرح اللہ دی ذات نے بھی اپنے نبی دی ازمائش کی تھی۔ پہلی ازمائش اللہ دی ذات نے حکم دیتا کہ میرے نبی ابراہیم علیہ السلام، اے تیری بیوی، اے چھوٹا جا بچہ تیرا، انہوں دو ماں پترانوں بیابان علاقہ ہے، جنگل ہے، کسی پاسے کوئی آبادی نہیں، پاسے کوئی رونق نہیں، ماں پترانوں وہ میرے جنگل دے وچ آباد کر دے۔ یا اللہ انہوں میں اتھے چھڈ کے آواں جنگل دے وچ، کسی مدرسے وچ نہیں بھی قرآن مجید اتھوں حفظ کر لوے، کسی مسجد وچ نہیں
کہ اتوں کوئی دینی تعلیم حاصل کر لے. کتنے فرمایا؟ فرمایا وہ جنگل دے وچ. یا اللہ اتھے کیوں؟ فرمایا جنی دیر تک اے دوویں ماں تے پتر اے دوویں ہی سیدنا حضرت اسماعیل علیہ السلام تے مائی ہاجرہ علیہ السلام انہاں دو ماں پترانوں جد تک تو جنگل دے وچ نہ آویں گا اونی دیر تک میرا جنگل جڑا ہے وہ آباد ہی نہیں ہو سکتا. میرا جنگل جڑا ہے وہ آباد نہیں ہو سکتا. انہاں دو ماں پترانوں اتھے جنگل چھڈیا. یہ بڑا اوکھا کام ہے. عورت کوئی ہووے تو کوئی اندر خامد آکھے آہا میں تینوں جنگل دے وچ چھڈن چلے آہا بہ وہ پوچھے بھی نہ کچھ کھجوراں کچھ مشکیزہ مشک جڑی ہے پانی دی بھر لئی تے بھر کے پانی تے کچھ کھجوراں کچھ اور سازو سامان خوراک دا کھان والا دے کے ایتھے ایک بہت بڑا درخت سی جتھے آب زمزم میں نا آب زمزم دا کھوا ایتھے بہت بڑا ایک آپ نے فرمایا ایتھے لا دیتا. آپ نے دو ماں پترانوں اتھے درخت دے ہیٹھاں بٹھا کے تے سواری پچھاں نوں موڑ لی. مائی ہاجرہ اگے کدی باہر جنگل دے وچ ایک رات بھی نہیں گزاری. ساری زندگی دے وچ اے موقع بنیا آپ نے موڑ لی تے پھر پچھوں آوازاں مار دی ہے جی اے تسی مینوں ایتھے چھڈ چلے جے اے مینوں ایتھے کس واسطے میرے کول کوئی غلطی ہوئی ہے تے مینوں دسو معافی طلب کراں میں معافی منگاں تواڈے کولوں. بار بار یہی تکرار. آپ نے ڈاچی دی مہار پیچھا موڑ لی تے ٹرے جا رہے ہیں تو پھر پچھوں آوازاں مار مار کے تے پھر آپ نے یہیں کر کے اشارہ ہی کیتا ہے ہاتھ دا اشارہ یوں تانوں بس ہاتھ دا اشارہ کیتا ہے تو اس وقت ہی آندیاں نے پھر وہ اللہ ساڈی آپ گا تسی جاؤ اسی اللہ دے سپرد ہاں. اوتھے بیابان جنگل وہ جو خوراک سی پانی سی سب مک گیا. اس تو بعد حضرت اسماعیل علیہ السلام روئے پانی دی وجہ تو تے ماما دے پھر دل جڑے نے یہ تو پھر نکے جے ہوندے نے فوراً اسے وقت ہی اٹھ پئیاں. صفا پہاڑ جڑا ہے اندر تے چڑھ گئیاں ویندیاں نے کوئی جانور بیٹھا ہوئے کسی جگہ تے مینوں نظر آ جائے تے میں اوتھے پہنچ جاواں اوتھے ہو سکتی بھی اوتھے پانی ہوئے. دور دراز چار چفیرے جیسے انہوں نے نظر چیز نہیں نظر آئی نہ کوئی گل نہ کوئی بات. اس تو اتر کے صفا تو مروہ وال آ گیا. مروہ وال جس وقت آئیاں اس وقت پھر بہندیاں نے تو پھر دل چ خیال کر دیا نے کوئی شہر ہی نظر آندی نہ کوئی جانور کوئی جتھے کوئی بیٹھا ہوئے کوئی کٹھے چند جانور ہون اتھے لوگ اس وقت سمجھتے سن بھی اتھے کوئی پانی دا کوئی انتظام ہے. کسی پاسوں کوئی چیز نہیں نظر آئی. صفا تو اتر کے پھر مروہ مروہ تو اتر کے پھر صفا صفا تو پھر مروہ. اسی طرح مائی صاحبہ نے 7 چکر لائے. کنے چکر 7 چکر لائے.
وہ 7 ਚੱਕਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਕੁਛ ਵੀ कोई चीज़ भी नज़र ना आई। एक आवाज़ आई ਕੰਨ ਦੇ ਵਿੱਚ ਪਈ, तो फिर देखा तो कभी उधर भज के उधर सफ़ा, कभी मरवा, कभी बेटे वाले, कि कोई जानवर ही ना आ जाए। बड़ियां परेशान। वो मौका तो उन्होंने पता हुंदा है ना, जे सिर पई होवे ते वो कट्टे अपनी सिर पई नूं। मैनू तो तुहानू की पता है, असी तो सिर्फ गुफ्तगू जिहड़ी सुनने ही हाँ। जिस वक्त उतों उतरियां तो फिर कान दे विच आवाज़ पहुंची, वो फिर बेटे दे कोल आईयां। अलैहिस्सलातु वस्सलाम आए, आन के जिथे आई करके हज़रत इस्माइल अलैहिस्सलातु वस्सलाम अड्डियां रगड़ रहे ने, उत्थे आन के तो इंज करके पर मारिया अल्लाह के हुक्म के मुताबिक। जिथे अड्डियां रगड़ते सन उतों अल्लाह खालिके कायनात की ज़ात ने जिहड़ा है जमीन के विचों ही फुटा दिता। और जिस वक्त चश्मा जिहड़ा है वो पानी जिहड़ा है वो 4 चफेरा विचों शुरू हो गया। पानी जिस वक्त निकलिया तो पानी जिहड़ा है बड़ी प्यास लगी, भुख भी बड़ी, भुख भी काफ़ी ते प्यास भी काफ़ी। बहुत ज़्यादा भुख तो बहुत ज़्यादा ही प्यास ते बदअमनी। उस वक्त ही फौरन ही सैयदना हज़रत इस्माइल अलैहिस्सलातु वस्सलाम नूं प्याया, आप पीता। जिस वक्त पानी पी लिया तो भुख भी खत्म हो गई तो प्यास भी खत्म हो गई। अल्लाह की ज़ात का ये बहुत बड़ा एहसान, अल्लाह का ये बहुत बड़ा इनाम। क्योंकि आबे ज़मज़म जिहड़ा है ये भुख का भी खात्मा करता है तो प्यास का भी खात्मा। अल्लाह खालिके कायनात की ज़ात ने ये मंजर जिहड़ा है ये सामने आया। ये बहुत बड़ा उच्चा अमल है। एक बच्चे छोटे जे दुध पींदे नूं चुक के ते जंगल दे विच आखना भी इत्थे तूं रह, कौन रह सकता है? ये अल्लाह खालिके कायनात की ज़ात ने उन्होंने हौसले अता किए सन। तो अल्लाह अहकमुल हाकिमीन ने ये मंजर जिहड़ा है ये सैयदना हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने आप चले गए बेफिक्र होके। अल्लाह आप ही हिफाजत फरमाएगा, अल्लाह अपना फजल रहमत फरमाएगा। इस तरह एक कबीले के लोग जिहड़े सन आ गए। उन्होंने आख्या भी उत्थे जानवर ने तो मालूम हुंदा भी उत्थे पानी है। तो पानी जिहड़ा सी अम्मा हाजरा अलैहिस्सलातु वस्सलाम ने इंज करके नाल नाल ना निके निके रोड़े निके निके पत्थर लैके ते इंज करके बन्नी बना दी। ते बन्नी बना के ते उस तो बाद मूँह दे विचों की अल्फाज कढ़िया ने, जम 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 3 बारी इरशाद फरमांदियां ने। बस इंज करके बनना लग गया भी पानी रुक जा, पानी रुक जा, इत्थे ही खलो जा, अगे पिछे नहीं जाना। मेरे और तुहाडे प्यारे रसूल ने इरशाद फरमाया। अल्लाह पाक दी ज़ात इस्माइल अलैहिस्सलातु वस्सलाम दी वालदा मोहतरमा माई हाजरा दे उत्ते अल्लाह अपनी रहमत अता करे। जो जम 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 ना दियां ते पता नहीं कित्थों नहर जिहड़ी है ये चश्मा जिहड़ा है लोगों ने बहुत ज़्यादा फायदा हासिल करना सी, पर की पता से। तो जिस वक्त वो लोग जड़े ने उन्होंने आख्या भी काफले वाले आए तो आन के आते ने भी यार पानी लभो कि तो जानवर वेखो।
بڑے ٹبیاں ٹبیاں کے اتنے کھلو اتنے چڑھ چڑھ کے بہتے ہیں انہیں کسے پاسے نہیں نظر آتا. جس وقت اتنے قریب آئے مکے شریف دے جس وقت اتنے پہنچے تو اتنے انہوں نے ویکھیا بھی جانور کافی جڑے کہ پانی جڑا ہے نا اتنے ہوے گا. وہ چلتے چلتا قافلہ جڑا ہے وہ جناب اتنے آ گیا. تو مائی صاحبہ آدھے نے کہ سانو پانی اجازت ہے. آپ فرماندیاں نے بھی ٹھیک ہے پانی پیو تسی جنہ دل کردا جے پیو. انہوں نے جس وقت پانی پیتا انہوں نے بیماریاں کئی ختم, انہوں دی بھوک پیاس ختم. اندر نہیں اے تو معاملہ ہی عجیب ہے. اتنے تو نہ کوئی روٹیاں دی لوڑ ہے نہ ہی کسی چیز دی ضرورت ہے. اتنے تو آباد ہونا چاہیے جتھے یہ مال ہوئے تو پھر پانی بھی ایڈا بہترین اور اینا لذت والا. جو ایمان ہوئے تو پھر وہ لذت والا محسوس ہوتا ہے. جی ایمان ہی اندر اندر نہیں تو پھر انہوں کوئی فائدہ فودہ نہیں حاصل تو نہ ہی انہوں حاصل کچھ وہ پانی پیتیاں ہو سکتا ہے. کیونکہ منافقت تو ہوئی تو پھر وہ منافق نوں نہیں فائدہ پہنچا, کافر نوں بھی نہیں فائدہ پہنچا, تو مشرک نوں بھی نہیں فائدہ پہنچا, تو بدعتی نوں بھی نہیں فائدہ پہنچا. کیونکہ ساریا چیزوں تو بندہ پاک صاف ہوئے تو پھر یہ فائدہ پہنچا ہے. وہ پانی انہوں نے پیتا تو پی کے آکھن لگے ساڈا جی کردا ہے اما جی اسی اتنے ڈیرا نہ لا لیے تواڈے کول. تو مائی صاحبہ فرمان لگیاں بھی ڈیرا اتنے بے شک جما لو پر پانی جڑا ہے یہ میرا ہے. پلا سمجھو نہیں اسی چوکھے ہاں اور کوئی اپنا جما کے آکھاں گے بھی ساڈا ہے. نہیں, پانی تو نہیں تہاڈا قبضہ, پانی تو میرا ہی قبضہ. انہوں نے کہا جی پانی پیو جنہ جی کردا ہے رج رج کے پیو. انہوں نے پھر پانی جڑا ہے وہ پیتا اللہ دی توفیق نال. جویں جویں پھر پانی پیندے سن انہاں دیاں بیماریاں کئی ختم ہو گئیاں. انہوں نے آخیا آباد ہو گئے. تو سیدنا حضرت اسماعیل علیہ السلام یہ انہوں تے بہت بڑی ایک آزمائش سے اللہ خالق کائنات دی ذات نے سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی پھر ایک بہت بڑی آزمائش ہے. آپ نے اپنے گھروں نکلنا یہ بھی انہوں دی بہت بڑی آزمائش سی. گھر چھڈنا بھੈਣਾਂ رشتہ دار چھڈنے کنبہ کبھی یہ کوئی معمولی گل ہے. یہ بہت اچا منظر ہے جڑا اللہ خالق کائنات کسے نوں عطا کردے نے. تو اس واسطے اللہ احکم دی ذات نے سیدنا حضرت ابراہیم علیہ السلام جس وقت نمرود دے متعلق حکم ہویا کہ ابراہیم علیہ السلام نمرود جڑا ہے اندے سامنے جا کے میری توحید انہوں نمرود نوں بھی دس. تو سیدنا ابراہیم علیہ السلام نے نمرود دے سامنے پیش کیتی اللہ دی توحید کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں, اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں, اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں, اللہ تو علاوہ کوئی داتا نہیں, کوئی دین والا نہیں, اللہ ہی دیندا ہے. زمین جنہیں بنا کے دیتی, آسمان جنہیں زمین دے وچوں انگوریاں جنہیں پیدا کر کے دیتیاں, یہ وہی ذات ہے, اندے تو علاوہ کوئی بھی نہیں اس دنیا چ. پاندا تیرے رب دے وچ کی خوبی ہے؟ فرمایا میرے رب دے خوبی ہے کہ وہ یحیی و یمیت, وہ ماردا ہے تے زندہ کردا ہے. آندا یہ کیڑی گل ہے؟ بھئی کبھی بندہ ٹریا جاندا سی انہوں انہیں کہا رہا گل سن, وہ گل سن انہوں دوسرے نوں آندا ہے اینوں مار دو, قتل کر دو. وہ ختم ہو گیا, مر گیا. آندا ویکھے ہی آ تیرے سامنے میں کی کارنامہ کر کے بکھایا ہے. تو سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے آپ سرکار دا دماغ جڑا درست سی, کائنات دی ذات دی طرفوں صحیح سی. آپ نے فرمایا میں اینوں آنا کوشاں تے کردہ کوش ہے, یہ نہیں سمجھ نہیں. آپ نے پھر کی ارشاد فرمایا
فرمایا یاتی بالشمس من المشرق فات بہا من المغرب فات بہا من المغرب۔ جے تو کاسے جوگا ہے میرا رب جڑا ہے او سورج جڑا ہے ہمیشہ اے چڑھ دے والوں ہی چاڑ دائے تے لیندے والے ڈوب دیندا ہے۔ جے تو کاسے جوگا ہے فات بہا من المغرب فات بہا من المغرب۔ اب مغرب والوں سورج چڑھا دے تے مشرق والے لیا کے ڈوب دے۔ بس اینی گل ہے، اے دلائل ہے قرآن دا۔ اللہ دے نبی سن، اللہ دے رسول سن، تے دلائل دی مار جس وقت دیتی ہے، دلائل دی مار جس وقت ان دی وجی منہ دے اتے پھٹکار پئی ہے تو اسے وقت ہی چپ کر گیا، منہ بند کر لیا، گل کوئی نہیں آندی۔ آپ نے فرمایا جی کچھ کاسے جو گئے گئے تو کر کے بخا۔ پھر سوچے جے میں سورج نو آکھیا تے سورج آکھے نہیں لگنا، تے انہیں آکھنا ہے حضرت ابراہیم علیہ السلام نے بھی رب بنن دا چاہ چڑھیا سائی، آنا میں رب ہاں میں بھی کر سکنا کچھ۔ آدھا آکھاں کی اگو قرآن مجید پھر بولیا، اللہ دی ذات نے ارشاد فرمایا فَبُهِتَ الَّذِي كَفَرَ، کافر لاجواب ہو گیا، مت ماری گئی بھی میں آکھاں کی بول ہی نہیں سکیا۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی یہ بھی ازمائش بہت بڑی ازمائش، ایک بادشاہ ایک کلا بندہ، حکومت ہوندے کولے، ساز و سامان ہوندے کولے، اسلحہ ہوندے کولے، سب کچھ ہوندے کولے، لوگ ہوندے کولے تے کلی جان۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام آندے نے یا اللہ ویکھ لا، فرمایا اجی ہور بھی کئی کام کرنے میں، یا اللہ او کی کام ہے؟ فرمایا ہن بادشاہ جڑا ہے نا انہی اکھاں چ اکھاں پا کے پھر انہوں اللہ دی میری تو دس کہ اللہ ایک کے اللہ وحدہ، ٹھیک ہے یا اللہ۔ پھر سیدنا حضرت ابراہیم علیہ السلام پھر آ گئے سامنے، آندے نے اللہ دی عبادت کر، رب نو رب مان والا ہے۔ رب دا معنی کی ہے؟ پالنے والا، سارے جہان نو پالنے والا۔ اندے تو بغیر، رب تو بغیر اس مخلوق نو کو پال سکدا نہیں۔ سیدنا حضرت سلیمان علیہ السلام نے بھی دل سے خیال کیتا سی یا اللہ تو اپنی مخلوق دی تو آپ ہی روزیاں دینا ہے، اللہ حکم دے میں بادشاہ، مشرق تو لے کے مغرب تک، جنوب تو لے کے شمال تک، اے سارا خطہ جڑا ہے اے ہوا جڑی ہے میرا تخت چکی پھر دی ہے تے میں بھی دعوت کرنا۔ اللہ خالق کائنات دی ذات نے ارشاد اے کم تو نہیں میرے نبی ہو کے یہ کم تو نہیں کر سکتا، ساری مخلوق میری نو تو نہیں کھانا کھوا سکتا۔ وہ دیگاں پکیاں کئیاں میلاں تے کرو کھانا پک گیا، وہ مچھی آئی اللہ نے سمندر دے وچوں کلی تے آکھن لگی یاد رہے تو مینوں بڑی بھوک لگی، میرا جی کردا ہے میں تو بھوکی مر گئی ہاں، انہیں چر نوں تو میں کئی خوراکاں خاص چھڈ دی ساں۔ آپ نے فرمایا ایک پاسے انہوں آکھو انہوں تھوڑا جا کھاتا دیو سو جلوے، انہیں سارا لپیٹ کے سارا اندر ہے۔ تے پھر سیدنا حضرت سلیمان علیہ السلام آندے نے یاد رہت جڑے آئے سن جنہ دی دعوت پکائی سے، یاد رہت اسی تو بھوکے مار گئے۔ آندے نے یا اللہ اے تو ہی کام کر سکنا ہے، میرے طاقت نہیں، داتا دین والا تو ہے، داتا تو ہے، تیرے تو علاوہ داتا کون ہے؟ کوئی داتا نہیں، تو ہی داتا ہے۔ اللہ خالق کائنات دی ذات نے ٹھیک ہے۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام پھر انہوں نے جس وقت پھر مقابلہ ہویا، پھر معاملات ہویا، تو پھر اسی وقت ہی سیدنا حضرت ابراہیم علیہ السلام نمرود آندا ہے دی چیخا بنا دیو اندے بچے انہوں ساڑ دے بچ ساڑو، اندہ علاج یہ ہے تاکہ مکمل طور تے انہوں ساڑ دیو جلا دیو۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے واسطے چیخا بن گئی، تو اللہ احکم الحاکم نے سیدنا حضرت ابراہیم علیہ السلام نو
بہت حوصلہ، بہت بردباری اللہ خالق کائنات دی ذات نے سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نو عطا کیتی سی۔ ویکھی جاندے نے اگ مچدی پئی ہے، بلدی پئی ہے، پانبڑ مچدے پے نے، کئیاں میلاں تکر وہ اگ جڑی ہے اس دا سیک جڑا ہے وہ جا رہا ہے، تے سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام جڑے نے بے تڑک ہو کے کھلوتے ہیں۔ آندے ٹھیک ہے۔ وہ پھر جس وقت اگ پانبڑ مچ پے، اللہ دی ذات نے دی بارگاہ دے وچ فرشتے جڑے حیران، حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام پریشان بھی یا اللہ یہ بناؤ کی ہے؟ ایک بندہ ہے پوری زمین دے اوتے جڑا تیری عبادت کرن والا، بندیاں وچوں ایک بندہ، دو بھی نہیں، تین بھی نہیں، چار بھی نہیں، تیری عبادت کرن والا، تینوں وحدہ لا شریک سمجھن والا، انہوں بھی تو اگ دے وچ ساڑوں یا اللہ۔ تو فرشتے بھی کلیا، کوئی دو فرشتے ملک الجبال جڑا ہے وہ آیا، انہیں کہا یا حضرت تسی حکم کرو تے پہاڑ نو ملا کے تے انہاں نوں این کر کے جی میں چکی دے وچوں انج کر کے پیس دینے نا، نام و نشان ہی ختم کر دینے۔ فرمایا تینوں کنے کلیا؟ آندا یا حضرت میرا جی کردا سی، میرے دل چ تہاڈی بڑی محبت ہے، میں نا تانوں کچھ نہ ہوے مینوں بے شک ہو جائے۔ فرمایا آندے یا حضرت بس میرا جی کیتا سی، میں کہ کوئی دشمن انہاں دے اوتے کوئی وار نہ کر جا، آپ چل ٹر جا اتوں۔ میرے ورگا ہوندا اتنے پیریں پی جاندہ، ہوندا بے میریاں تو دسے ہی کیوں چ ہو گئی نے، کمال ہو گئی۔ پر نہیں، وہ نبی سی، رسول ہی سی، جن دے وچ اللہ خالق کائنات دی ذات نے اینا جگرا، اینی ہمت، اینی طاقت تواڈے ورگا ہوندا تے انہیں پیری پی جانا سی۔ انہوں نا اب بابا جی تسی بڑی شے جے، تواڈے ورگی تے ہستی کوئی نہیں دنیا چ جمی۔ نہیں، آپ نے فرمایا چل، جن مینوں پیدا کیتا ہے وہ میرے حال نوں نہیں جاندا؟ آندے جی وہ تو جاندا ہے۔ فرمایا چل تو پھر ٹر جا۔ اس بعد حضرت میکائیل علیہ الصلوۃ والسلام عرض کردے نے یا حضرت السلام علیکم، آپ نے فرمایا وعلیکم السلام، کیویں آیا؟ آندے یا حضرت میرا جی کردا ہے میں بارش برسا کے میਂਹ پا کے تے ہر شے جڑی ہے روڑ دیاں، اگ بھی جڑی ہے وہ بجھا دیاں، اگ دا نام و نشان مٹا دیاں، اے تے پانی پانی ہو جائے۔ آپ نے فرمایا تینوں کنے کلیا؟ آندا میرے دل دے وچ تہاڈی محبت سی تاں کر کے میں۔ آپ نے فرمایا چل تو ہی، تیری کوئی لوڑ نہیں۔ سارے فرشتے جڑے نے انہوں نے آپ نے جواب دے دیتا۔ تو جس وقت فرشتے ویندے نے، اللہ دی ذات نے آسمان دے دروازے کھول دیتے، فرمایا ویکھو ایک میرا بندہ جڑا ہے میری توحید تے کنا قائم ہے، میری توحید تے کنا ڈٹیا ہوا ہے۔ سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اے منظر جڑا ہے اے جس وقت آپ نے ویکھیا تے اس تو بعد انہوں نے اگ لا لی پہلو، آندے ابراہیم اگ دے وچ داخل ہو۔ آپ نے فرمایا باہوں کھچن، آپ آ چل میرے نال آپ چلیے۔ وہ پھر پیچھا کھچے، وہ کہ مینوں تو سیک آندا ہے۔ آپ فرمان نہیں ادھر آ تو، وہ کھچ کے اگاں لے جان بھی اگ لے آ تو، میرے واسطے جو اگ مچائیے تے تسی آؤ پھر مینوں داخل کرو، آ جاؤ۔ شیطان آیا، ٹوپی پائی، ڈی رکھی ہے، داڑھی دوڑی وائی، تسبیح من کے پائے گل دے وچ، تسبیح پا کے تے آندا تانوں پتہ نہیں ہے کی کردے جی تسی؟ انہیں کہا جی کی کریے؟ انہیں کہا ایک گوپیا دی شکل دا بنا کے نا، ایک پنگوڑے دی شکل دا وہ کھتا کر کے تے دو رسے لیاؤ لمے لمے، یہ دو سیڑاں تو بن کے حضرت ابراہیم علیہ السلام نوں دے وچ پا کے تے انج کر کے ہلارا دے کے تے انہاں نوں اون دے وچ چلا دیو۔ تسی بے وقوفو مینوں کیوں نہیں پوچھا پہلو؟ انہیں کہا جی آئے ہی نہیں جے۔ انہوں نے کہا ہن تسی آئے جے تو تسی ساڈا کیڈا سوہنا مشورہ دیتا جے، بڑی کیتی جے، بڑی گل ہے۔ انہوں نے پھر اسی طرح گوپیا بنا کے سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے
چیخا دے وچ انہوں نے سٹن دے پروگرام بنا دیتے. جس وقت سیدنا حضرت ابراہیم علیہ السلام بیٹھ کھڑے ہوئے نے، انہوں نے ابراہیم آئے گوپیے دے وچ پایا ہاں ذرا. آپ نے فرمایا ٹھیک ہے آ جاؤ پاؤ. انہوں نے کر کے پینگ دی طرح کر کے چولہا جہا بنا کے نا کر کے جلے سٹے آدھے نے یا اللہ چھال ماردا پئی میں ہوں، میری جان بھی حاضر ہے، میرا جسم میرا وجود سارا اللہ تیرے تو قربان ہے. اللہ کائنات دی ذات نو ایک گائی، اللہ خالق کائنات دی ذات نے حکم ارشاد فرمایا کہ اے اگ اے میرا نبی جڑا ہے ان دا وال جڑا ہے انہوں سیک. اگ دے اتے کنٹرول کیندا ہے ایک اللہ دا. اگ دے اتے کنٹرول کیندا ہے اللہ دا. ہوا دے اتے کنٹرول کیندا ہے اللہ دا. زمین دے اتے کنٹرول کیندا ہے اللہ دا. آسمان دے اتے کنٹرول کیندا ہے اللہ. ہر شے دے اتے اللہ دا ہی کنٹرول ہے، وہی داتا ہے کیونکہ انہیں بنایا کے دیتا ہے سانو سارا کچھ. تو اللہ احکم کے مین دی ذات نے سیدنا حضرت ابراہیم علیہ السلام بہت بڑی اللہ خالق کائنات دی بہت بڑا حوصلہ. تو اسے واسطے ہی ایک اللہ دے بندے نے وہ دل پروگرام بنا دینے آدھے نے کہ اللہ دی بارگاہ دے وچ جاواں کو پنجابی دے وچ دو شعر ہی بول جاواں. اس اللہ دے بندے نے بڑے عجیب ہی شعر پڑھے نے. تے کی آندے نے اتبال چیخا کفاراں والی، اتبال چیخا کفاراں والی تے بھامبڑ بھڑک مچاوے. اتبال آتش عشق الہی، اتبال آتش عشق الہی تے تیز علم بال وے. دو طرفاں والے آتش مچ پئی، دو طرفاں والے آتش مچ پئی تے شولا تیز مرندہ. او جبرائیلا ہٹ ویکھ تماشا، او جبرائیلا ہٹ ویکھ تماشا، او کیویں رب کریندا. اللہ احکم الحاکمین دی بارگاہ اللہ تعالیٰ جس طرح سید ابراہیم علیہ السلام نو اللہ دی ذات نے عقیدہ عطا کیتا سی، اس طرح دا عقیدہ جڑا ہے اللہ خالق کائنات سانو بھی عطا کرے. اے عقیدہ ہوئے گا اور نبی اکرم علیہ السلام دی ذات گرامی نے جڑا عقیدہ دسیا ہے وہ عقیدہ ساڈا ہوئے گا تے پھر ہی اللہ خالق کائنات وچ ساڈی عبادت اور اللہ خالق کائنات ساڈے تے خوش ہون گے، اللہ راضی ہون گے. اگر اے عقیدہ میرا تہاڈا اور کسے دا نہ بنیا تے پھر گل نہیں بننی. اگاں گل نہیں، قبر وچ بھی گل، قبر تو بعد اٹھن لگے بھی گل نہیں بننی. پھر اندھیر ہی چھاڑا جانا تے پھر رولا پینا. اٹھن لگے ہی آکھے گا مینوں اگے نظر آندا سی تے جسلے اٹھے گا قبر دے وچوں بھی اس وقت پھر انا ہو کے اٹھے گا، انا ہو کے وہ جائے گا کہڑے پاسے. اللہ دی ذات نے روشنی عطا کرنی سی تو روشنی تو ختم. جنہاں نے قرآن مجید نو کنڈ کر دیتی، قرآن مجید نو نہ پڑھیا، قرآن مجید دے بلے غور نہ کیتا، وہ ساڈا پھر حال جڑا ہے وہ یہ جائی ہوئے گا. اللہ پاک دی ذات وہ حال بچاوے تیا صحیح حال جڑا ہے ساڈے پیارے رسول نے ساڈے تک پہنچایا ہے. وہ حال جڑا ہے قرآن مجید دی تلاوت کرنا، قرآن مجید نو پڑھنا، اون دے اتے غور کرنا، اون دے مطابق عمل کرنا. اللہ مینوں اور تانوں سب نو اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.